قیامت دا دن بھپا ہوئے گا جدو اپنے بھی بیگانے بڑھ جان گے لوگوں کوئی کم نہیں آئے گا وہ تے کم آئے گا تے تیرا عمل کم آئے گا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ زبان نو تالا لگا دین گے اے دے خطانو اے دے پیرانو جسم دے حصیانو زبان لگا دین گے اے دے خط بھی بول کے کہن گے اللہ جی غریباں دے اوپر اٹھیا کردہ غریباں دے ظلم کریا کردہ اللہ جی دھوکے بازیاں کریا کردہ ادھروں دے کان بھی بولن گے اللہ جی گانے سنیا کردہ مجرے سنیا کردہ اے دے پیر بھی بولن گے وَتَشَادُ وَرْجُلُهُمْ کہن گے مالکا اے پیرا نال چل کے گندیاں ڈیاں تے جاندہ اے پیرا نال چل کے برے کمہ واسطے جاندہ اے سارا جسم اے دے خلاف کھاوی کہن گیاں اللہ بے غیائیاں کردہ رہا اللہ فحاشیاں کردہ رہا اللہ لوگاں دی ہتھیاں پہنا نو تک دا رہا اے پورا جسم اے دے خلاف گوائیاں دے گا